بسم اللہ الرحمن الرحیم مولا مرتضیٰ مولا علی شیر خدا کو اللہ نے بڑی شان عطا فرمائی. آپ دی عبادت مثالی، سخاوت مثالی، آپ دی ریاضت مثالی. مولا کائنات دی سیرت دا جیڑا بھی پہلو ویکھیا جائے اللہ نے آپ نو کمال سیرت دا پہلو عطا فرمایا. جیڑا بھی پہلو تے گفتگو کیتی جائے بڑے جمعہ دا بعد ہے مولا مرتضیٰ دا ذکر پاک ختم نہیں ہو سکتا. یار اے تے میرے نبی دے غلام سرکار ویر مولا مرتضیٰ دی شان دا یہ عالم ہے، نبی پاک دی شان دا عالم کی ہوئے گا. اگر مولا مرتضیٰ دی شان ختم نہیں ہو سکتی پھر امام الانبیاء مولا مرتضیٰ دے امام الانبیاء نبیان دے سردار دی شان دا عالم کی ہوئے گا. رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں علی پاک کو اللہ نے ایسا علم عطا فرمایا ہے. آپ جیڑی خبر آپ ارشاد فرمانے نے اللہ پاک اسی طرح جیڑا بول آپ دے منہ میں جو نکلتا ہے اللہ پاک اسی طرح پورا فرما دینا ہے. ایک دفعہ آپ نے کوفے وچوں ایک لشکر منگوایا. آپ نے فرمایا 12,000 لشکر آئے گا، نہ زیادہ ہوئے گا نہ کٹ ہوئے گا، تعداد 12,000 ہوئے گی. مولا مرتضیٰ نے ارشاد فرمایا ایک آپ دے نال دلوں پیار کرن والا نہیں تھی، بغض رکھن والا تھی. انہاں راستے وچ بیٹھ گیا جدھروں قافلہ آنا تھی. قافلہ جدھروں آنا تھی ادھر بیٹھ گیا. وہ جدھوں بیٹھ گیا انہیں کیوں بیٹھا میں ویکھا میں تعداد شمار کرا یہ واقعی 12,000 کا لشکر ہے یا زیادہ یا کٹ ہے. اگر کٹ ہوئے گا یا زیادہ ہوئے گا میں لوگاں وچ خبر پھیلا دواں گا. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں جدوں نے اینا سنیا تے رات سے بیٹھ گیا مولا مرتضیٰ دے غلاموں جدوں بیٹھ گیا میں راستے میں تمہیں لشکر آیا گنتی کرنا شروع کر دیتی. گنتی کر دیا 12,000 تک جدوں پہنچیا ادھوں لشکر فوری مدینہ شریف پہنچ جاندہ ہے. آکے مولا مرتضیٰ دی بارگاہ عرض کرتا ہے حضور تسی جس طرح فرمایا سی 12,000 دا لشکر آئے گا حضور تسی حق اور سچ فرمایا ہے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں مولا مرتضیٰ کو اللہ نے بڑی شان بڑا مقام عطا فرمایا ہے. آپ دی عبادت مثالی آپ دی عبادت مثالی مولا مرتضیٰ دی. آپ ایک دفعہ نبی پاک کے لال سفر کر رہے لیں سفر کر دیا نماز دا جدوں ٹائم ہویا سرکار نے نماز اثر ادا فرما لی. مولا مرتضیٰ نے اجے نماز پڑھنی سی. نبی پاک رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم مولا کائنات دی گود میں سرکار نے اپنا سر انور رکھیا. نبی پاک رام کر دے لے سو جا دے لے او در مولا مرتضیٰ نو نماز نال کنا پیارے کنی محبت ہے. مولا مرتضیٰ دی گود میں نبیان دا سردار آرام کر رہا ہے. واہ علی توڑی شان تو قربان جاواں توڑے بختہ تو قربان جاواں. ادھر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آرام کر دے پہلے سرکار نے اپنا سر انور مولا مرتضیٰ دی گود بچ رکھیا. نبی پاک آرام پہ کر دے لے ادھر علی پاک نو نماز نال کنا پیارے کنی محبت علی پاک نو. آپ نے جدو نماز دیا جی آپ نے نماز لی تھی ادا فرمائی. نبی پاک نے نماز پڑھ کے سرکار سو جانے لے. مولا
کائنات ادھر سورج نو ویکھ دے پہلے سورج غروب ہو رہا ہے حتیٰ کہ سورج غروب ہو گیا قربان جاواں مولا علی دی نماز دی محبت تو آپ رون لگ پہ دے لے آپ دی آنکھاں تو جدوں ہلو چلے جدوں نبی پاک دے چہرہ مبارک دے گرے سرکار بیدار ہو جانے لے میرے نبی فرمانے لے اے علی رون دی وجہ کی ہے کیوں رو رہا ہے نبی پاک دی بارگاہ چرد کر دے لے سونے میں وجہ تو رو رہا ہوا آقا تسی نماز پڑھ لئی سی آقا میری نماز رہ گئی ہے سونے سورج غروب ہو گیا ہے نبی پاک جو غلاموں سنو اپنے نبی دی شان نبی پاک دا مقام سنو ادھر مولا مرتضیٰ دی نماز نال پیار ویکھنا قربان جاواں آپ دی نماز رہ گئی ہے سورج غروب ہو گیا ہے رو لگ پہ دے لے آج ساڑیاں کئی نمازاں رہ جاندیاں نے اسی رو دے لے اسی پرواہ نہیں کر دے اے مولا علی دا نعرہ لگان والے اونا دی سیرت عمل کرن والے ویک مولا کائنات دی ایک نماز رہی ہے آپ رو لگ پہنے لے آپ رو نماز نالے لا پیارے اتنی محبت آپ لو میرے نبی فرماتے لے اے علی ادا پڑھنا جانا ہے یا قضا پڑھنا جانا ہے نبی پاک دی بارگاہ چلے عرض کرنے لے آقا یا رسول اللہ یا حبیب اللہ سونیا میں ادا پڑھنا چاہنا میرے نبی نے سورج نو اشارہ کیتا اپنی انگلی دے ناجدوں نبی پاک نے اشارہ کیتا سورج اثر دے مقام تے آ جاندہ ہے سورج دو اثر دے مقام تے آیا مولا کائنات نے نماز ادا فرما لے اے علی پاک دے نعرے لگان والے آتی محفلاں سجان والے آتی محبت دا دعویٰ کرن والے مولا مرتضیٰ فرمانے لے مینوں دو چیزاں بڑیاں پیاریاں لگ دیاں لے مینوں دو چیزاں بڑیاں اچھیاں لگ دیاں لے آپ کو لوگ پوچھیا گیا حضور دو چیزاں کیڑیاں آپ نو بڑیاں پیاریاں لگ دیاں لے بڑیاں اچھیاں لگ دیاں لے مولا مرتضیٰ نے فرمایا آپ فرمانے نے مینوں پہلی چیز گرمیاں دے روزے بڑے پیارے لگ دے لے آپ فرمانے نے مینوں گرمیاں دے روزے بڑے پیارے لگ دے لے دوسرا مولا مرتضیٰ فرمانے لے مینوں سردیاں دا وضو بڑا پیارا لگدا ہے ویکھو مولا کائنات دی سیرت آپ نو گرمیاں دے روزے بڑے پیارے لگ دے لے سردیاں وچ آپ نو وضو کرنا بڑا پیارا لگدا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں مولا کائنات دی عبادت مثالے آپ دی سخاوت مثالے آپ دی بارگاہ جدوں بھی آکے کسے نے عرض کی تھی آپ نے انہوں خالی نہیں موڑیا آپ نے انہوں آپ نے نہ نوازیا انہوں کچھ نہ کوئی چیز دے کہ آپ انہوں روانہ کر دے لے مولا کائنات مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ آپ دی بارگاہ چک یمنی نے نا سوال کیتا اے مولا علی شیر خدا اے دسو کدی رب نو بھی ویکھیا ہے رب دا بھی کدی دیدار کیتا ہے سن مولا علی دا جملہ
مولا علی شیر خدا آپ فرمانے میں ادھوں تک دوسرا سجدہ کردہ ہی نہیں، علی ادھوں تک دوسرا سجدہ نہیں کردہ جدوں تک میں اپنے رب دا دیدار نہ کر لواں، رب دا میں دیدار نہ کر لواں۔ یہ ہے مولا کائنات دی شان۔ نبی پاک نے فرمایا جدا میں مولا واں او دا علی مولا ہے۔ یہ نبی پاک ارشاد فرما دے لے صحابہ نو مولا کائنات دے نال بڑا پیار سے بڑی محبت پائی جاندی سی صحابہ وچ۔ نبی پاک جو غلاموں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ اور مولا کائنات مولا علی شیر خدا مسجد نبوی شریف جو باہر نکل دے لے، سامنے شذا سے حضرت امام حسن پاک کھیل دے پہلے آپ قریب آ جانے لے۔ حضرت ابو بکر صدیق نے آگے امام حسن پاک کا پیار کرنا شروع کر دیتا، لاڑ پیار کرنے لے، محبت کرنے لے، پشانی نو چم دے لے۔ مولا کائنات دے نال پیار ویکھنا کتنی محبت صحابہ نو۔ حضرت ابو بکر صدیق پاک نے فرمایا مینوں اپنے عزیزاں نالوں زیادہ نبی دا خاندان پیارا لگدا ہے، مینوں اپنے خاندان نالوں زیادہ نبی دا خاندان پیارا لگدا ہے، مینوں خاندان زیادہ عزیز ہے۔ مولا کائنات کو حضرت ابو بکر صدیق پاک نے آپ کی فرماتے ہیں حضرت ابو بکر صدیق پاک آپ نے فرمایا حضرت امام حسن پاک نال پیار کر دے پہلے پشانی نو چم دے لے، کدی رخسارا نو چم دے لے، چم دیا ہویا فرمایا اے علی مینو حسن توڑے ورگا لے، مینو حسن امام الانبیاء ورگا لگدا ہے۔ آپ فرماتے نے علی اتنا پیار اتنی محبت فرماتے تک صحابہ خاندان رسول نال علی پاک نہ اتنا پیار تھی اتنی محبت سی۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے غلاموں حضرت ابو بکر صدیق پاک نے فرمایا اے علی مینوں حسن توڑے ورگا نہیں، مینوں امام الانبیاء مدینے دے والی ورگے حسن لگ دے اتنا پیار فرمایا کرتے سن۔ ایک آدمی نے مولا مرتضیٰ دی بارگاہ سوال کیتا، اونا دا عقیدہ سی قدری عقیدہ سی، اونا دا عقیدہ اے سی جو کچھ بھی کردہ ہے بندہ ہی کردہ ہے، بندہ ہی سب کچھ کردہ ہے، اللہ پاک معاذ اللہ کچھ بھی نہیں کردہ۔ مولا کائنات دی بارگاہ چاہ کے انہوں نے ایہی سوال کیتا اے علی سب کچھ بندہ ہی کردہ ہے، سب کچھ جو کچھ بھی کردہ ہے نا بندہ ہی کردہ ہے۔ مولا مرتضیٰ دی بارگاہ جدو آ کے سوال کیتا، مولا مرتضیٰ نے فرمایا اچھا تیرا ہے عقیدہ ہے؟ آپ نے فرمایا اچھا اس طرح کر اپنا پیر زمین تو اٹھا، انہیں زمین تو پیر اٹھایا، آپ نے فرمایا دوسرا بھی اٹھا، کہنا حضور دوسرا نہیں اٹھا سکتا۔ آپ نے فرمایا اگر تو دوسرا پیر نہیں اٹھا سکتا تو اور کی کر سکنا ہے؟ یہ جنہوں جملہ مولا کائنات نے جنہوں جواب ارشاد فرمایا وہ لا جواب ہو کے واپس چلا جاتا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے غلاموں مولا کائنات کو اللہ نے ایسیاں شانہ ایسا مقام عطا فرمایا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے غلاموں مولا کائنات دی عبادت مثالی، قرآن پڑھنا مثالی آپ دا، آپ رکعت دے قدم رکھ دینے قرآن پاک شروع کر دینے، پھر دوسرا قدم رکھ دینے مولا کائنات آپ مکمل قرآن پاک فرما دینے، آپ تا عبادت مثالی، پھر مولا علی دا علم چیک کرنا، آپ نو اللہ نے کیسا علم عطا فرمایا ہے؟ آپ فرماتے ہیں اگر علی سورت فاتحہ دی تفسیر کرے، مولا مرتضیٰ فرماتے ہیں بسم اللہ شریف دا جڑا نقطہ ہے
آپ فرماتے ہیں میں انہی تفسیر کرا 70 اٹھ اس تفسیر نہ پار جاؤں. اے علم ہے مولا علی شیر خدا دا کیوں نہ علم ہوندہ میرے نبی فرمانے لے میں علم دا شہران علیو دا دروازہ ہے میں حکمت دا شہران علیو دا دروازہ ہے. نبی پاک نے فرمایا علی دا ذکر کرنا عبادت ہے علی دا چہرہ ویکھنا عبادت ہے. جدو نبی پاک نے فرمایا علی دا چہرہ ویکھنا عبادت ہے صحابہ علی دا چہرہ ویکھ دیا رہنا علی پاک دا چہرہ ویکھ دیا رہنا. ایک دن سیدہ عائشہ صدیقہ ام المومنین مومنہ دی ماں آپ نے ویکھیا صحابہ دی محفل لگی ہوئی ہے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ علی پاک دے چہرہ پاک وال ویکھی جا رہے لے. سیدہ عائشہ صدیقہ نے اپنے بابا جان دی بارگاہ عرض کی دے اے ابو جان کی وجہ ہے تسی علی دا چہرہ ویکھ دے رہندے ہو علی دا دیدار کر دے رہندے ہو اے دے وچ راز کی ہے وجہ کی ہے جدوں بھی علی دی محفل وچ بیٹھ دے ہو علی دا چہرہ ویکھ دے رہندے ہو. سننا مولا کائنات دے نال پیار ویکھنا حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ فرما دینے میں علی دا چہرہ کیوں نہ ویکھا. نبی پاک فرمانے لے ایسے صحابہ علی دا چہرہ ویکھنا عبادت ہے میں علی دا چہرہ اس وجہ تو ویکھدا رہنا وا. میرے نبی فرمانے لے علی دا چہرہ ویکھنا عبادت ہے علی دا دیدار کرنا عبادت ہے علی دا ذکر کرنا عبادت ہے. اے وجہ تو اسی علی دا ذکر کرنے رہنے علی دا دیدار کرنے رہنے اسی سارے حیدریاں اسی حیدری رہنا دم دم گھر ویلے ایسا علی علی کہنا ہے. سارے میں نہ مل کے پڑھ لو فضا ہو جائے تسی بھی مولا کائنات دا ذکر کر لو. اسی سارے حیدریاں اسی حیدری رہنا دم دم گھر ویلے ایسا علی علی کہنا دم دم گھر ویلے ایسا علی علی کہنا دل تے علی لکھ لے رب کرم کماوے گا مشکلاں چوں سونا تینوں آن بچاوے گا. اسی کل بھی کہنا ہے اسی اج بھی کہنا ہے دم دم ہر ویلے اچھا علی علی کہنا ہے. سارے مٹا مل کے پڑھ لو فضا ہو جائے. اسی سارے حیدریاں اسی حیدری رہنا دم دم گھر ویلے اساں علی علی کہنا دم دم گھر ویلے اساں علی علی کہنا مولا کائنات مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ ایک دفعہ آپ کافر دا مقابلہ پہ کرتے ہیں لڑدیاں جدو آپ نے مولا مرتضیٰ نے اس کافر کو زمین تے گرا لیا انہیں کیا ہوں
میرا آپ خاتمہ کر دیں گے مولا علی شیر خدا آپ میرا خاتمہ کر دیں گے ہن چاند گھڑیاں باقی نے ہن میں مر جاواں گا میرے تے آپ حملہ کر دیں گے مینوں ہلاک کر دیں گے آپ نے انہوں زمین تے گرایا ہے آپ جہاد دے نال کر رہے ہیں انہیں جدو ہلنا سامنے مولا مرتضیٰ دا جو چہرہ جیدے بارے میرے نبی فرمان دے نے علی دا چہرہ دیکھنا عبادت ہے سامنے وہ چہرہ ہے انہیں کیا میں جاندہ اے گستاخی کر جاواں اے عمل کر جاواں جاندہ مرنا تے میں ہے ہی جاندہ میں بھی کام کرتا جاواں میں علی پاک نے چہرے وال انہیں نا ٹھوک دیتا یار وہ چہرہ جنہوں امام الانبیاء مدینے دے والی ارشاد فرمان نے علی دا چہرہ ویکھنا عبادت ہے جیڑا چہرہ ویکھنا عبادت ہے اس چہرے دی توہین کی تھی گستاخی کی تھی قربان جاواں مولا مرتضیٰ دی شان تو پہلے آپ جہاد کر رہے سن دین اسلام دی خاطر او دے نال لڑتے پئے سن جدوں انہیں آپ دے چہرہ پاک پال جدوں تکیا نا آپ اسے ٹائم پیچھے ہٹ گئے اس کافر نے جدوں اینا ویکھیا میں مولا کائنات دی توہین کی تھی میں اتنی بڑی توہین گستاخی کی تھی آپ دے چہرہ پاک دے میں تکیا آپ نے فوری میرے تے حملہ نہیں کیتا آپ فوری پیچھے ہٹ جاندے لے ایدے وچ راز کیے وجہ کیے مولا کائنات دی بارگاہ جلد کر دائے حضور ایدے وچ راز کیے تسی میرے تے حملہ نہیں کیتا فوری پیچھے ہٹ گئے ہو مولا کائنات دا جملہ سننا آپ دا انصاف کیسا ہے نبی پاک جو غلاموں آپ نے فرمایا جدو تم میرے اور تیرے درمیان پہلے دین اسلام دی خاطر لڑائی ہو رہی تھی اسلام اور کفر دے بارے لڑائی ہو رہی تھی جدو تم میرے تے تھکیا مینوں ذاتی غصہ آ گیا اگر میں تیرے تے حملہ کر داں پھر اسلام دی لڑائی نہیں سی ہونی پھر ذاتی لڑائی ہونی تھی پھر ذاتی انتقام ہونا تھی جدوں اس غیر مسلم لے اینا سنیا آپ کا انصاف ایسا انصاف ہے آپ دی بارگاہ غیر مسلم کر دائیں حضور میں نو کلمہ پڑھا کے مسلمان کر لو مولا کائنات دی بارگاہ جد کر رہے حضور تجھی میں نو کلمہ پڑھا کے مسلمان کر لو مولا کائنات انہوں کلمہ پڑھایا نبی پاک دا غلام بڑھا لیا عاشق رسول بڑھا لیا ایک ہے مولا کائنات دی سیرت آپ دی شان ہے نبی پاک جو غلام ہو حضرت ابو ذر غفاری بڑی قابل غور بات دسن لگیا حضرت ابو ذر غفاری فرمانے لے میں مولا کائنات دے لال جا رہا ہوں ایک ایسے اللہ کے جسی پہنچ دیا وہ تھے چونٹیاں ہی چونٹیاں اینیاں چونٹیاں کیڑیاں ہی کیڑیاں نظر آئیاں مولا کائنات دے حضرت ابو ذر غفاری فرمانے لے اینیاں چونٹیاں ہی چونٹیاں نظر آندیاں لے ہر طرف چونٹیاں ہی چونٹیاں لے حضرت ابو ذر غفاری فرمانے لے میں مولا کائنات دے لالا جدو میں ویکھے آئینیاں کیڑیاں ہر طرف کیڑیاں ہی کیڑیاں لے میرے دل وچ ایک خیال آیا کوئی اللہ دا نیک بندہ ہوئے گا جڑا ہے نا کیڑیاں دی تعداد دس سکے گا کوئی اللہ دا برگزیدہ بندہ ہی ہوئے گا جڑا ہے نا چونٹیاں دی تعداد دس سکے اتنیاں چونٹیاں لے ہر طرف چونٹیاں ہی چونٹیاں دا سلاب آیا ہے حضرت ابو ذر غفاری
غفاری فرمانے لے میں دل وچ لا خیال کیتا انیاں جھونڈیاں لے مولا کائنات نے مینوں مخاطب ہو کے فرمایا سن مولا علی دی شان آپ نو اللہ نے کیسا مقام عطا فرمایا کیسی شان عطا فرمائی مولا کائنات آپ فرمانے لے اے ابو ذر غفاری سن نبی پاک دے غلام دی شان اے نبی نہیں نبی دا غلام ہے سرکار دے خاندان دے چشم و چراغ لے آپ دی شان ویکھنا حضرت ابو ذر غفاری نو مولا مرتضیٰ نے جواب ارشاد فرمایا اے ابو ذر غفاری اس خالق کائنات دی شان کلی بلند و رفائے او دی شان کلی ہے جلے زینا چونٹیاں نو تخلیق فرمایا ہے پیدا فرمایا ہے انیاں چونٹیاں نے سن مولا علی دا مقام مولا علی شیر خدا فرمانے لے اے ابو ذر غفاری قسم اس ذات دی جدے قبضہ قدرت میری جان ہے میں جنیاں چونٹیاں لے جنیاں کیڑیاں نظر آ رہیاں لے میں علی در سکنا وہاں اینا ساریاں دی تعداد میں علی بیان کر سکنا وہاں قربان جاواں مولا کائنات دی شان تو لال آپ نے ارشاد فرمایا اے ابو ذر غفاری میں نہ صرف تعداد ہی دس سکنا وہاں ایک کنیاں چونڈیاں لے لال لال میں بھی دس سکنا وہاں اینا وچوں کنیاں نر نے کنیاں مادہ لے میں بھی دس سکنا وہاں ایک ہے مولا کائنات دا مقام آپ دی شان وے جدوں آپ نے ارشاد فرمایا آپ بڑے حیران ہو جاندے لے آپ نے جدوں بھی کسی نے سوال کیتا مولا کائنات نے جواب ارشاد فرما دیتا ایک دفعہ آپ نے بڑا وڈا چیلنج کر دیتا کیڑا چیلنج کیتا ہے عرشوں تھلے تھلے جیڑا سوال کرو گے میں علیہ دا جواب ارشاد فرماواں گا مجمع سامنے لگا ہویا ہے انہوں نے مجمع والیاں نے سوال پوچھے علی پاک نے انہوں دے جواب ارشاد فرمائے مجمع سناٹا تاری ہو جاندہ ہے مجمع جدوں خاموشی تاری ہو گئی واہ والی دے نعرے لگ جاندے لے واہ علی اللہ نے آپ نو کنیاں شان عطا فرمائیاں کننا مقام عطا فرمایا اے علی انیاں خبراں انہیں جواب ارشاد فرما رہے ہو سن مولا علی دا مقام حضرت مولا علی فرما دے لے جیڑا سوال کرو گے میں دا جواب ارشاد فرماواں گا انہیں جدوں مجمع سناٹا تاری ہویا جبریل علیہ السلام بندے دی شکل میں سامنے آ جان دے لے سامنے کھڑے ہو جان دے لے آ کے جبریل علیہ السلام نے مولا کائنات نو آ کے عرض کر دے لے اے علی تسی ایڈا وڈا چیلنج کیتا عرشوں تلے تلے جیڑا سوال کرو گے میں علی دا جواب ارشاد فرماواں گا اینا دسو اس ٹائم فرشتیاں دا سردار جبریل امین کتھے وے حضرت علی پاک نے ایک کو نظر نال ستے آسمان ویکھے جبریل نظر نہ آئے پھر آپ نے مشرق مغرب شمال جنوب کو نظر نہ ویکھے نبی پاک دے غلاموں پھر آپ نے زمین وال نظر دوڑائی آپ نو جبریل نظر نہیں آندے نبی پاک دے غلاموں سامنے جبریل انسانی شکل وچ کھڑے لیں مولا کائنات دا مقام علم ویکھنا مولا کائنات فرما دے لیں اے سوال کرن والے مینوں لگدا ہے تو یوں جبریل ہے تو یوں جبریل ہے
جدوں جبریل علیہ السلام نے نہ سنیا ہاں کہہ کے حضور جی میں یوں جبریل ہاں فوری واپس چلے جاندے لے مجمع والیاں نے واہ علی دے نعرے لگا دیتے واہ علی اینیاں خبراں عرشوں تھلے تھلے دیاں خبراں اے شان کس طرح ملے اے مقام کس طرح ملیا مولا علی دا جملہ سننا آپ فرمانے لے اے سارا صدقہ نبی پاک دا سارا صدقہ ہے مجمع والیاں نے پوچھیا کس طرح مولا کائنات فرما دے لے نبی پاک دا جدوں زاری وصال ہویا سرکار نو چار پائی تے لٹایا ہویا ہے نبی پاک نو جدوں چار پائی تے لٹایا ہویا ہے سرکار دے حلقیاں والی جگہ تے چند قطرے پانی دے رکے ہوئے سن میں علی لیوں چند قطرے جڑے رکے سن میں علی لیوں چوس لے جدوں دے میں قطرے چوسے لے اللہ نے ملو عرشوں تھلے تھلے دیاں خبراں تا فرما دیتیاں لے یار مولا کائنات مولا علی شیر خدا آپ نبی پاک دی نسبت والا اگر عام پانی جڑا سرکار دے لال جی دی نسبت ہو جائے آپ انہوں چوسے لیں آپ دی اینی نظر ود جان دیئے اینیاں خبرائیں ہو جان دیاں لیں پھر نبی پاک دی شان دا عالم کی ہوئے گا اے تے نبی پاک دے غلام دا مقام ہے نبی پاک دی شان دا عالم کی ہوئے گا ساڑھا تے عقیدہ ہے سارے اسی مولا کائنات دا ذکر کرن والے ہیں انہاں دی شان پڑھن والے ہیں نبی دے صحابہ نو منن والے ہیں اہل بیت دے غلام صحابہ دے غلام ساڑھا تے الحمدللہ اسی سارے نو منن والے ہیں صحابہ نو بھی اسی من دے ہیں اہل بیت بھی غلام صحابہ دے بھی غلام نبی پاک دی ازواج دے بھی اسی غلام نبی پاک نو بھی منن والے ہیں اسی مولا مرتضیٰ دے بھی مرید انہاں نو بھی منن والے ہیں ساڑھا تے عقیدہ ہے سارے نے منا مل کے پڑھنا ہے فضا گون جائے میں مرید ہاں علی دا میں مرید ہاں علی دا میرا پیشوا علی میرا پیشوا علی میرے پیر دا سوالی دنیا دا ہر ولی ولی میں مرید ہاں علی دا میں مرید ہاں علی دا الحمدللہ ساڑھی آج خوش بختی ہے ساڑھی اس جمعہ شریف دی حاضری نبی پاک دے شہزاد دے دو چشم و چراغ آل نبی اولاد علی حضور پیر سید ساجد حسین شاہ صاحب نیب ہیڈ ماسٹر ریٹائر جامعہ سکول آپ نے بڑی شفقت فرمائی آپ تشریف لے کے آئے پیر سید ساجد حسین شاہ صاحب آپ بھی تشریف فرمان ہیں اور پیر سید بابر حسین شاہ صاحب آپ بھی تشریف لے کے آئے نے یہ ساڑھی خوش بختی ہے اینا دی موجودگی جینا دے بابا جان دا ذکر کر دے پہے ہیں میں نہ مل کے پڑھو فضا گونجے صدات کرام ساڑھے واسط سے دعا کرنگے میں مرید ہاں علی دا میں مرید ہاں علی دا میرا پیشوا علی میرا پیشوا علی میرے پیر دا سوالی دنیا دا ہر ولی ولی میں مرید ہاں علی دا میں مرید ہاں علی دا من پاوے تو نہ میں مولا علی لو مولا
مولا علی نو مولا مولا جد محمد مولا جد محمد مولا خدا علی مولا خدا علی میرے پیر دا سوالی دنیا دا ہر ولی ولی میں مرید ہاں علی دا میں مرید ہاں علی دا میرا پیشوا علی میرے پیر دا سوالی دنیا دا ہر ولی میں مرید ہاں علی دا آخری بات کراں ایک بندے نے مولا مرتضیٰ دی بارگاہ ایک سوال کیتا ہے علی اے جواب ارشاد فرماؤ بکری اور کتے دا دونوں دا ملاپ ہویا ہے انہاں جو بچہ پیدا ہویا اے جواب ارشاد فرماؤ وہ حلال یا حرام ہے مولا کائنات دی بارگاہ جدو سوال کیتا اس ملاپ دی وجہ تو جڑا بچہ ہویا ہے وہ حرام ہے یا حلال ہے مولا مرتضیٰ دا مقام دیکھنا علم دیکھنا آپ نے فرمایا اگر وہ گھاس کھاوے چارہ کھاوے پھر حلال ہے انہوں نے کہا حضور کدی کھاندہ ہے کدی نہیں کھاندہ علم چیک کرنا سی مولا کائنات دا بندے نے کہنا کدی کھاندہ ہے کدی نہیں کھاندہ بات اس طرح کردہ ہے اے دسو مولا کائنات مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ دے بارگاہ جدوں نے اے جواب ارشاد عرض کر دیتا حضور اس طرح کردہ ہے وہ حلال یا حرام ہے آپ نے پھر اگلا آپ نے جواب ارشاد فرمایا اگر وہ جس طرح پانی پیدا اگر کتے طرح پانی پیوے اگر کتے طرح پانی پیوے جس طرح کتا پانی پیندہ ہے پھر وہ حرام ہے اگر بکری طرح پیوے پھر حلال ہے انہیں کیا حضور کدی بکری طرح پیندہ ہے کدی کتے طرح پیندہ ہے پھر مولا کائنات نے تیسری مرتبہ آپ نے ارشاد فرمایا سن مولا علی دا علم اللہ نے آپ نو شان کیسا مقام عطا فرمایا مولا مرتضیٰ نو مولا کائنات نے ارشاد فرمایا پھر انہوں زیبہ کیتا جائے زیبہ کیتا جائے او دے جو اگر آنتڑیاں نکل آن مولا کائنات نے فرمایا پھر حلال ہے اگر نہ نکلا پھر حرام ہے پھر اے جدوں نے سنیا مولا علی دا جواب پھر نہیں انہیں کیا حضور بڑی دفعہ زیبہ کیتا ہے بڑی دفعہ زیبہ کیتا ہے اس طرح نہیں لا جواب ہو کے مولا کائنات دی بارگاہ جو واپس چلا جاتا ہے اے ہے مولا مرتضیٰ مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دا مقام نبی پاک نے ارشاد فرمایا رسول پاک نے فرمایا نبی پاک فرماندے نے سرکار نے حج دا خطبہ سرکار نے حج کرن تو بعد سارے صحابہ نو جمع سرکار نے فرمایا جمع کر کے نبی پاک نے فرمایا اے صحابہ میں توڑے جو دو چیزاں چھوڑ کے جا رہا ہوں دو چیزاں چھوڑ کے جا رہا ہوں صحابہ بچ نبی پاک نے ارشاد فرمایا صحابہ عرض کر دینے آقا یا رسول اللہ یا حبیب اللہ سونیا دو چیزاں کیڑیاں نے نبی پاک نے فرمایا ایسے غابہ دو چیزاں ایک تے قرآن پاک ہے ایک میری اہل بیت ہے میرا خاندان ہے جڑے نا دوواں نال پیار کرے گا قرآن پاک دے نال محبت کرے گا میرے خاندان نال پیار کرے گا نبی پاک فرمانے لے ایسے خوابہ نجات پا جائے گا نبی پاک نے ارشاد فرمایا جڑا میرے خاندان نال پیار کرے گا خاندان نال محبت کرے گا اللہ انہوں شہادت دی موت عطا فرمائے گا اللہ پاک ساڑی سارے اندھی حاضری